فوتگی نہیں، بندہ پہنچا گیا پا۔ کل بھائی جیہڑا آیا یا، بندے لوا کے آنے نے دے دیا۔ بھائی، آج نہیں سمجھ آندی بھائی، آ ہن اوہ اک صبح دے گیا یا۔ ایہہ آئے با حالات نہیں بندیاں دے، اللہ معاف کرے۔ کوئی بندے نوں مہنگائی نہیں اتوں ہون نہیں دی پئی۔ کوئی بندے والے میں اللہ کرے کوڑ ہووے، پنچر ہی لگ جاوے۔ تے ہن جیب نوں گھر تے ونجن والے بندے نے ساڈے پاسے دے تاں۔ اج تے تو پانی رکھے نا۔ اللہ معاف کرے، بندے دی کوئی سمجھ نہیں آندی پئی۔ اب لایا نا، ہوا بھری ہے۔ آہ حالات بندیاں دے، اللہ معاف کرے۔ بندے دا وس چلے نا، ہر مفت وچ سارا کم کرواوے۔ صبر کر، ہل بریک لا۔ او مر جاوے۔ صبر کر۔ آئے حالات ہن تو۔ پتر ویکھو آرام نال، ہولو، ہولو مرے۔ او، ہولو۔ او تینوں کار پوے۔ او کتے دا پتر۔ اے لا لا۔ ابے غیرت، او الو دا پٹھیا۔ اے کیویں کام کریندا کھلوتا ہے؟ میں تیرے کام کرنے والی نہیں دینا کہ ہولو، ہولو۔ آ ویکھ نا یار، دے آ، کیا تیری تو پتہ نہیں چوک کے نہیں آئی۔ اے حالات کا تے کہندا ہی نہیں، میرا بیڑا بوڑ۔ ہولو تے کر، ہولو تے کر۔ ہن او آوے نا بھائیا، او سانوں ٹیوب کوئی نہیں دے تے گیا، اساں کوئی دکان تے کوئی نہ۔ کیا آکھساں؟ میں آکھساں، سواد آ ٹیوب سانوں دے ہی کوئی نہیں گیا، مینوں تو دے ہی کوئی نہیں۔ ہاں، تے اینوں پچھے کباڑ رکھ چا، اور سانوں پتہ کوئی نہ، اساں ہاتھ ہی کوئی نہ، ہاں؟ ٹھیک، سارے میں پچھے۔ چل۔ اچھا، گاڑی کلا پیا۔ ابا کدے ابا؟ ابا، اوہدے پیو سکار، اوہدا پنچر لوا۔ پیسے دتے آ سو پیسے؟ جی، جی، جی۔ چل مڑ چلنے آں۔ آ شبو دے ہیلمٹ والا۔ جی، جی۔ کیڑا؟ او جیڑا اوپر آ، میں نہر دیوان۔ ہاں، نہر دیوان تے۔ چلو، دیکھو چلنے آں۔ چلو جی۔ پنچر ہی لواونا ہے۔ جی ہاں۔ ابے آکھے تیل شیل ہی اندی وال ہویا ہے۔ ٹھیک ہے۔ ہاں، چل آ چلیے۔ آ، اپے نہیں سے آئے۔ جی، جی، اپے۔ چل چلیے۔ پنچر ہی لواونا ہے۔ جی ہاں۔ اے تیل میں ہی دیواونا۔ ہاں۔ اے آئیو نہیں بیٹھا، شبو ہیلمٹ والا۔ جی، جی۔ السلام علیکم۔ او کیا حال ہے؟ جناب، کیا حال ہے؟ او، کیویں نہ بنو یار؟ آ پنچر تے گھلیا ہے۔ ہاں۔ تے پنچر ہی لواوا۔ آ ویکھ، ایتھے تیل شیل ہی دیونا ہے۔ ایتھے کتے تیل شیل ہی دیونا ہی۔ بڈھا ٹھیک ہے بھائی؟ ہاں، بڈھا ٹھیک ہے۔ سائیکل دیکھو بنوا گیا۔ ہاں، آیا تھا صبح سے۔ ہاں، ہاں۔ تے مڑ پنچر ہو گیا، کی ہے جی پنچر لینا تو؟ یہ سجید میرا بھائی چھوڑ دیا۔ اوئے، او تیرا نال ہی ہے۔ ملتان ہن آیا میں تاں۔ اچھا، ملتان گیا ہویا؟ ہاں۔ صبح لے تو بیٹھا ہوں۔ کیا ہے؟ ہن کوئی؟ اوئے، اے پنچر لاونا اینوں پنچر۔ ایتھے تیل ہی دیونا ایتھے کدائیں۔ آئے ہاں جی، ایہہ نہیں لاوندا ایتھے۔ ایہدے وچ تیل ہی دیونا، ایہہ پنچر نہیں لاونا۔ ہاں۔ ایہہ پنچر ہی صحیح راہ کر، سوئیاں ہی مریندا بیٹھا میں۔ نہ بے ایمانی نہ کیتی کر۔ حرام تے لعنت کرے نے میرا سوہنا بھرا۔ ہاں۔ اے صبح ٹائم آیا نہیں میرے کول۔ آیا تاں ہائی۔ اے میں پوت نہیں، آپ کرلی پوت کرلی نہیں آکھے، میں کم تھوڑا کر رہے، میرے کول ٹائم کوئی نہیں۔ اے شکایت ہوندا بندے مڑ نہ پنچر لوا کے جاسے۔ او شکایت کم تساں کیویں کریندے ہو؟ اوتھے تیری شکایتاں سنیاں۔ ساجی کم بڑا وی آئی پی کریندا ہے۔ او جی ہن اوتھے پنچر ہو جائے میں۔ او پنچر تمیز نال لایا کر۔ اے اگے دو پنچر ابا صبح لے لوا گیا۔ یار، ابا تیرا مہینہ لگ اگلی دکان تے گیا، میرے کول تاں آئے کوئی نہیں۔ ادھر آیا، تے ادھر آیا۔ شبو ہیلمٹ والا تو نہیں؟ آ نا میں ملتان گیا ہویا، مسلمان دا خود لوان۔ تو صحیح ملتان لون گیا؟ اور؟ اچھا، ویکھ لا، اگلا پنچر نہیں، کتنے وجہ ہے، سیٹنگ کرے نا تھی۔ آ پہلی ٹیوب نوں کیا کیتا یار، جگہ پہ پئی۔ اے کیوں دکھاویں نا مینوں؟ اے ٹیوب میرا بھرا ہے، ہن سلائی کرنی، نویں ٹیوب ہے بھائی۔ نویں ٹیوب ہے؟ پہلی ساری پھٹی ہے، نویں ٹیوب کیویں؟ ہاں، تے 750 روپے مزدوری مکائی ہے نا۔ اے تاں مینوں لگدا تیرے کولوں پھٹی ہے۔ چنگا تیرے مولوں ہویا، حال میں اے تازی پھٹی پئی ہے، ویکھ لو تے پاؤڈر سارا نکلیا پیا۔ جی لے، بہت او ہیلمٹ کر کے دیندے آں، او ہیلمٹ، بڑیاں تیری شکایتاں سنے، تمیز نال پنچر لا۔ اب وہ لا پھر پان دے رہا۔ ٹھیک ہے بابو، بھائی نا۔ ٹھیک ہے بابو۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، واجے پٹے مارے نکال۔ گل سنو۔ ہاں۔ الحمدللہ۔ صاحب، کم بڑا سوہنا کر کے ڈیندا پیا، ٹھیک ہے؟ سوہنا ہی تے صبح لے لوا کے گیا پنچر، مڑ لواون آیا بیٹھا تیرے کول۔ کمال کریندا یار توں بندہ۔ تے کیویں توں پنچر لیندا؟ توں اکھیاں ویہندا رہ، ہن آ ویہندا رہ۔ اینوں تیل دی دیونا ایتھے کدائیں۔ سوہنا بھرا، تیل ہی دے لینا یار، کھلووے نا۔ استاد دے ہتھ لگے ہوئے، بھلا ہو سکدا ہے۔ ادھر ہوا بھر کے بہت کیتی ہو۔ دیکھ کے سانتی سانتی بھرے۔ ہاں، ہاں، او تے تینوں پتہ نہیں۔ ایہ کیویں چیک ہوندی پئی؟ کھلو، 2 منٹ صبر کر۔ آ کھلو، آ جا۔ دھیان نال چیک کریں۔ پہلے کھلو، صبر کر ونج۔ توں ہویا ہلکا کھلوتا ہے جی۔ انہاں نے صبر کر۔ استاد جی، تساں روٹی دمی نال تے ناشتہ ہی نہیں کرایا، ہلکا تاں ہوئی کھلوونا ہے۔ ہاں، تے پاپڑ کوئی نہیں کھادے، دو لے دتے تے۔ کتھے استاد جی، تساں آکھے دو پاپڑ، میرے مہمان آندے پئے۔ پنچر کوئی نہیں نکلیا؟ ہاں؟ پنچر کوئی نہیں نکلیا؟ باؤ، صبر تے کر لا۔ آ تیرے سارے کم کسا ہوتا پیا۔ ایہ کی کریندا پیا؟ او پہلے چیک تے کر لا۔ او صبر کر کے۔ لگدا ہی میں تاں مداری دا پتر۔ چھڑ گیا جاگدا۔ ایہ کی کروں اے؟ بندے حوصلہ ہوندا ہے تے بندے ہی کیا؟ یار، ایہ صبح جے پنچر لوا گیا، اگے تے لیک ہو گیا۔ باؤ، نہ پنچر ہوسی، اللہ دے حکم نال نہ پنچر ہوسی۔ مداری جایا کروں کے ہیں؟ بندہ ہی تے ویکھ۔ دکانداری ہے، اللہ دا بندہ، اساں کاروبار جماونا ہے پیا، خیر ہی نے۔ اساں ڈرامے باز نہیں کرن دے ایتھے، کیا بندے نال ہی۔ ایہ کی کیتی بیٹھا؟ ارے ربی آیا ہے۔ ہاں۔ ہن دیکھ لا۔ ہاں، ہاں۔ ہن دوبارہ پنچر ہو جائے تیری سائیکل۔ سائیکل استاد والا بندہ لگنا، استاد والا ہے۔ سائیکل میری نویں کھلوتی آ تے چا لویں۔ بے وقوف جی۔ جلدی کر دے، میں تاں پچھے پچھے باڑے نہیں کرنی۔ پتر، ہوا بھر نا۔ اتنی ہوا کے کراؤں بھرا کے؟ او میاں، اللہ دا بندہ۔ ہاں۔ ویکھ کر کم، کم کرے نا، ستھرا کم۔ اچھا۔ اب دو نمبر والا کم کرنے کیتا ہے۔ دھیان نال کم کرے، دھیان نال۔ ابا مینوں مریسی سہی۔ کم سوہنا کر دے تسلی نال۔ کرن دے ساڈے نال۔ اچھا۔ آ زمانے نال نہیں اکھی کرن دے۔ صحیح۔ صبح ٹائم آیا، ہمارا۔ صبح ٹائم بھائی آیا۔ ہاں۔ ترے پنچر نکلے۔ اچھا۔ ایہ کی کیتا ای؟ نہ پنچر نہیں لواونا۔ نویں ٹیوب پھٹا دتی ہے، نا برا۔ پنچر نہیں لواونا۔ ہن ابا مینوں مریسی، ایہ کی کیتا ای تے پنچر لگدا۔ ایتھے وچ ساری ٹیوب پھٹا دتی۔ پنچر لیندا ہی نہیں ہے۔ کیویں پنچر لگنا؟ ایتھے وچ ٹیوب پھٹا دتی ہے۔ ایہ کملی والا ہے، پنچر لواونے کی کرنے؟ پنچر لواونا ہے، چنگا پنچر لواونا۔ پنچر لا دے نا تے۔ انج پنچر لگدا، ساری ٹیوب پھٹا دتی ہے۔ او میرا بھرا ہے، جے پاؤڈر والا او گھر دے مڑ پنچر لگدے، تے پنچر ہوندے رہندے وت وت۔ اے جیڑا پاؤڈر ہے نا، اے پنچر کر چھڑیندا ٹیوب۔ اچھا۔ آ ویکھے نا بابا۔ اے مڑ پہلے پایا کیوں آ یار اے؟ او بابا، توں فیکٹری دو والا۔ چنگا تیرا طریقہ ہے پنچر لاون دا۔ ہاں۔ ایہو جیہا پنچر لگدا میں کداہیں نہیں ویکھیا۔ پورا پاکستان گھومیا۔ او ہیلمٹ آ۔ او تمیز نال پنچر لا۔ کی کروں میں؟ اللہ نے بڑی عزت دتی ہے، ٹھیک ہے۔ چنگی عزت دتی ہے، ساری ٹیوب میں جیڑا پنچر ہی لایا ہے، ہاں۔ لوک تعریف کیتی۔ اچھا۔ اے ہن آوے نہ نہیں پیا، ٹیوب دا کی حال کر چھڈیا آ۔ ہاں ہاں، پاؤڈر وچوں کڈھے۔ پاؤڈر نکل گیا ہے۔ اے پہلے نہ پوایا کر نا ایہدے وچ پاؤڈر۔ او فیکٹری تے ساری گاڑی تے فیکٹری ہے، کوئی گل نہ بندہ۔ اے ٹیوباں پوا ہی تیرے کول گیا آئی ابا؟ ساڈے گھر تے کوئی نہیں بنیاں کھلوتیاں۔ اے اوئے۔ اے جتی پالش کریندا پیا، پنچر لیندا پیا۔ بس گل۔ اے ہن ویکھے نا، آ۔ حاجی موڑے نوں 500 روپیہ دیوے تے جیڑی اپنے گھر والی فیکٹری ہے۔ پانی بھر، پانی بھر۔ اس دے وچ موڑے نوں دے وی ہے۔ اے کی کروں میں؟ باؤ، پاؤڈر جیڑا وچ پتا ہے نا، ہاں۔ او سارا او کڈھنا پوسی۔ اے کیویں پاؤڈر نکلنا؟ اے مزدوری 750 بن سی آ۔ انی رکشے تے توں 750 روپے مزدوری لائی۔ صبر کر، صبر کر۔ اے ویکھ نا، پاؤڈر جیڑا ہے نا۔ ہاں۔ اے ہن تے ویکھ صحیح، سادی صفائی ویکھ۔ آ ویکھ۔ اے سارا پاؤڈر کیمیکل نکلدا پیا۔ اس توں بعد اے پنچر لگسی نا۔ ہاں۔ مجال ہے کہ نہ پنچر ہو جاوے تو کنڈے تے بھجا بڑا۔ اچھا۔ اللہ دا بندہ۔ حیاتیاں، حیاتیاں، شبو ہیلمٹ والے حیاتیاں۔ اللہ دا بندہ، پوری دنیا تے ناں ہے، خیر ہے۔ اچھا۔ تینوں آ چا دے، آ چا دے، آ چا دے۔ تیل شیل ہی دے۔ اے تیل دیونا پیا، کان توجہ نہیں کریندا۔ میں آ گیا۔ اللہ دا بندہ، خیر ہے؟ نہیں، نہیں۔ تیری دعا چاہیے۔ بس کر، بس کر۔ ہیلو۔ ہاں۔ او پچھے میں جاونا ہی ہے۔ اک کم کر۔ ہاں۔ کوئی پھلکا کھاونے تے کھا لا۔ ہاں۔ اے تاں ٹائم لگدا ہے ہالی۔ چوکھا ٹائم لگدا۔ ہاں، میں ایہہ ملتان نوں ہن آیا۔ اچھا۔ میں ملتان نوں ہن آیا۔ او اتھے کتھے دیندا پیا تیل؟ اے بھجسی زیادہ۔ دیکھے نا، سارے نٹ ڈھلے ہوئے، پتہ نہیں خیر ہے۔ اچھا۔ استعمال کرے نا۔ چلو ٹھیک ہے، میں ملتان نوں ہن آیا، ٹھیک ہے۔ ہاں۔ سامان ہے، سامان۔ ہاں، ہاں۔ میں واپسی تے آواں گا، چائی آواں گا۔ ٹھیک ہے، بنا رکھیں بات۔ ہاں، خیر ہے۔ ٹھیک ہے۔ مزدوری 750 روپے۔ چلو، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے، اچھا۔